شام دا زندان رات روان والے امام سجاد رات پوجن والی بھین سکینہ دا جنازہ کڑیاں لے ہتھاں تے رسیاں لی بھین دا جنازہ علی دیاں دھیاں دا ماتم امام سجاد ایک قدم چیندن ہر بی بی وین کر کے آدھیے واہ محمدہ کوئی بی بی آدھیے واہ علیہ کوئی بی بی آدھیے ہائے سجاد ہائے شام میرے امام سجاد شام دیے گلی دا موڑ ولن کڑیاں لے ہتھاں تے کڑیاں لی بھین دا جنازہ امام سجاد علیہ السلام دا خون ودیا شام دے لوگ امام علیہ پاسے دے کے ہستین حساس کے آدن کون ہے ہتھاں تے کیڑی شے چاہی ودائیں امام سجاد رات رو کے آدن میں کو لوگو سجاد دل میں ہوئی بین چاہی ویندہ یہ گٹھڑی نہیں جنازہ ہے تیوہ دے نال لائی ویندہ میرے امام سجاد شام دے صدر بازار چائن لوگ سامنے آگیا دن کون ہی کہندہ جنازہ ہتھا دئی جنازے دا نام آئے سید ساجدین دا خون ودھی ہے امام رات رو کیا دن مسافر ہو مدینے کا میں تھے اتنی غریبی کفن دی جا سکینہ کو اوہا چولا پوائی ویندہ غریب آلہ قبرستان امام سجاد علیہ السلام بھین نو قبر چلائے قبر چودو سونے سونے ہاتھ باہر آئین ہولے ہولے آواز ہے سجاد بھین دا جنازہ میں کدے میں اکبر آگیا اکبر دا نام آیا میرے امام دا خون ودھیا ہے اکبر دا وینا ہے سجاد بھین دے کفن قرونے نہیں اکبر بھین دیاں قیداں قرونے نہیں اکبر وطن یاد ہے سیدہ دے نہیں اکبر اکبر دا وعدہ دے کیڑی گل قرونے بھین دا میت اکبر دی اتاں تے رکھے سید الساجدینہ دن کوئی قیدی جے مرونے لہائے ویدن انہاں رسیاں تے کڑیاں نال بھیڑ پڑی سمائی ویدہ بھین دی قبر بنائی امام سجاد بھین دی قبر دی سران دیوں بے کے خون پر روندین سیدہ دے باکر لال 1545 میل اچ مدد نہیں منگی سیدہ دے میری مدد کر میرے نال پھپھی دی قبر دا نشان مٹوا امام محمد باکر آدن کیوں بابا سید رو کیا دے خدا بندہ گواہ رہوی رہیے ڈر دی شمر کولوں متائی کو آمارے نشانی دا مٹائی ویندہ میں کون لوگو سجادہ دینا میں موئی ہوئی بھین چاہی وینا سید الساجدین محمد باقر العلوم میری سین سکینہ دی قبر تے بہ گئے پیو پترہ ارادہ کیتا ہے جو رل کے میری سین دی قبر دا نشان مٹاویں جڑے ویلے نشان مٹاون دا ارادہ کیتا ہے میری سین دی قبر حل گئی ہے سیدہ دے سکینہ قبر چ بے آرام کیوں ہے بی بی آدھی ہے سجاد 1500 میل رلیاں کچھ نہیں منگیا سیدہ دے سکینہ مانگ میں دیواں اس لئے میری سینہ دی
کے کچھ مانگ میں دیواں میری سین سکینہ دی قبر ہلیے رو کے پیا دیے پورے راہ کچھ نہیں منگیا ایک بھیڑ تے منت لا شالا تیرا باکر جیوے ایو جی گل میری سین نے کیتی ہے جے پیو پوتر میری سین سکینہ دی قبر تے جھن پین جن دی ہوئی جات رو کیا دیا شالا باکر جیوی کدائی تا تو واس پہنچے سیادہ دے مانگ کیا منگنی ہے قبر چو میری سین دی چیخ نکلی ہے ارادے مخاطب ہو کے میری سین فرمایا لٹ شام غریبا مل پومن چولے اصغر دے او میری قبر دے وچ تو رکھ چھوڑی نل سہر میں دے اکبر دے محشر تئی میں چم